موجود ہیں میڈم آسیہ تے میڈم نازیہ سن سٹ کے غیر دی باوج لپی ای اسی اج کمزور تنا سے جیو اللہ خوشیاں دے دئی او ہر کے نو کد اس وی بس دے اسے ڈبیاں تو بیٹھ جاؤ جڑے ڈبیاں کول کھلیو بھائی تار سرگیاں دی او شاد نہیں دتے او بڑی رونق سنگیاں دی فرمیشی گیت پیش کر جڑا کہ آگے بوجا بھار لے پیچھے اٹھ وانجو ویندی واری جانیاں آہا ہوتن مل وجوا بھائی سلطان اقبال خوب سے دی فرمیشی ديكي كويلي مجبور سادي كليرا
حسب مزيد.